محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما ورب زدني علما. رب يسر ولا تؤسر وتمم بالخير. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. یہ 2 دن کی زندگی ہے، یہ 2 دن کی زندگی ہے، اتنا اچھل اچھل کے نہ چل. یہ 2 دن کی زندگی ہے، اتنا اچھل اچھل کے نہ چل. یہ راستہ ہے آنے جانے کا، ذرا سوچ سنبھل کے چل. ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے، ان ویران راستوں میں قبرستان تھے. قبر پر پری ہڈیوں کے یہ بیان تھے، اے
انسان ذرا سوچ کے چل، کبھی ہم بھی انسان تھے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص۔ درود و سلام امام الانبیاء خیر البراء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، اللہ تعالیٰ دا بڑا احسان عظیم ہے جس مالک نے سانو سب نو اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی، اور میرا یقین ہے اللہ اس بندے نو ہی اپنے گھر اندر آن دی توفیق عطا فرماندے ہیں جنہاں نال اللہ انہوں محبت پیار ہوئے۔ کوئی دنیا دا بندہ اپنے دشمن نو اپنے گھر اندر نہیں واردا، انہوں ہی اپنے گھر اندر بلاندا ہے جدے نال انہوں محبت اور پیار ہوئے۔ اور خوش نصیب ہو اللہ تواڈے نال محبت کر دے نے جس مالک نے سانو سب نو اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی۔ اور دعا ہے اللہ ساڈا سب دا آونا مل بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ جیری آیت کریمہ تلاوت کی گئی ہے، پروردگار نے اس آیت کریمہ دے اندر ایک بات دا فیصلہ کر دیتا ہے، ایک فیصلہ اٹل کر دیتا ہے۔ کائنات دے لوگوں، دنیا تے جتنی بھی زندگی بسر کر لو، ایک دن آن والا ہے کہ ساری دنیا فنا ہو جان والی ہے۔ ایتھے دنیا تے کسے دا نام روے گا اور رب ہے، او دے تو علاوہ ایتھے دنیا چ بچن والا کوئی نہیں۔ جیرا آیا ہے انہیں جا کے رہنا ہے، اللہ ذوالجلال دی ملاقات نو پسند کر کے رہنا ہے۔ جیری موت تو انسان دوڑ دا، ایک دن اس موت دے نال انسان دی ملاقات ہو کے رہنی ہے۔ اس موت دے کولوں جے نبی نہیں بچے، ولی نہیں بچے، انبیاء رسول دنیا تے آئے، او زندہ نہیں رہے تے رہنا اسی بھی نہیں۔ او دی وجہ کی ہے، ایک کسے دنیا دے عام جج دا فیصلہ نہیں، اے فیصلہ پروردگار دا، اور مالک کائنات نے اے اعلان فرمایا کائنات دیو لوگو، ایک دن آنا ہے تنو سب نو موت دا پیغام آنا ہے، اور اس موت دے کولو کوئی بچن والا کوئی نہیں۔ جیرا بھی دنیا تے آیا ہے انہیں ایک نہ ایک دن اللہ ذوالجلال دے سامنے پیش کیتا جانا ہے، اور اللہ ذوالجلال پوچھنا ہے تینوں زندگی دیتی، کیویں زندگی دے ایام گزار کے آیا ہے؟ میریاں نافرمانیاں کردہ رہے ہیں یا میرے سامنے سجدے کردہ رہے ہیں؟ کس انداز نال زندگی گزار کے آئے ہیں؟ اور اے موت والا پیغام، اے ایک اٹل حقیقت ہے۔ اس موت دے کولو آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی نہیں بچے، بچنا اسی بھی نہیں۔ اللہ ذوالجلال نے مہلت دیتی ہے، انسان دنیا تے تینوں ایک ایک چیز ہی میں سہولت دیتی ہے، تو دنیا تے آئے او دی وجہ کی ہے، تو عبادت کرنی ہے میری، میں تینوں دنیا تے پیجن والا، ماں دے پیٹ دے اندر کھانا میں دین والا، میری عبادت کرنی ہے، میرے سامنے رونے سجدے کرنے نے۔ اگر ایک کام نہیں کریں گا ایک دن دوبارہ تو میرے سامنے پیش ہونا ہے،
میں ایک سانس دا حساب لینا اور اے موت دے کولوں نہ کوئی اپنے بچے نہ کوئی بیگانے بچے. اتنے نبی کائنات دے اندر آئے لیکن اللہ حضور جلال نے واپس بلا لیا. انسان دنیا تے آیا ایک دن اس دنیا فانی نو چھوڑ کے چلے جانا ہے. اسی موت تو نفرت کرنے دنیا دی زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر. دنیا جیری یہ مومن واسطے قید خانہ ہے اور کافر واسطے جنت ہے. لیکن نہ کافر نے دنیا تے رہنا ہے نہ مومن نے دنیا تے رہنا ہے. ایک دن موت دا پیغام آن والا ہے اور اس موت دے بارے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سینے تے پروردگار نے قرآن نازل فرمایا اور مالک کائنات نے کس انداز نال اعلان فرمایا. توجہ کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اور اللہ دا قرآن صاحب ہے نا میک بدلا دیو اور اے موت والا پیغام ہر انسان نو آنا اور مالک کائنات نے بڑے پیارے انداز نال اعلان فرمایا. توجہ کرنا اللہ دے قرآن دی دعوت آواز ٹھیک نہ چھڑے اللہ دے قرآن دی دعوت اور اللہ نے قرآن اندر اعلان فرمایا عزیزان مل آ میرے مسلمان ویراؤ پروردگار عالم نے میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اور کس نبی دے سینے تے قرآن آیا وے او نبی کون والضحیٰ دے چہرے والا واللیل اذا سجا دیا کالیاں زلفاں والا نبی علم نشرح لکا صدرک دے سینے والا نبی ما زاغ البصر وما تگا دیا آنکھیاں والا نبی یاسین دی سرداری والا نبی او قوم نبی جدے بارے پروردگار نے اعلان فرمایا آکھیا یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والا سوہنی آن والا سوہنی شان والا بھلے باغ والا بھلے راج والا لڑ لگے آندی سونی لاج والا اور قوم نبی اہل حدیث دا عقیدہ او دے جیا آیا کوئی نہیں رب نے دوجا بنایا کوئی نہیں اور میرے آقا دی زبان کی نا میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا کائنات دیو لوگو ایک دن آن والا وے ہر انسان نو موت دا پیغام آنا وے دنیا دیا زبان نہ غلط ہو سکتی آنے کوئی دنیا دا خطیب بولے او دی زبان جو غلط الفاظ نکل سکتے ہیں کوئی امیر بولے یا غریب بولے او دی زبان جو غلط بیانی ہو سکتی ہے جی زبان جو غلط بیانی ہوئے حضرات میرے آقا علیہ السلام دے بارے پروردگار نے اعلان فرمایا آکھیا بن نجمی اذا ہوا ما ضل صاحبکم وما گوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى
حضرات میرے آقا دی زبان جدوں بھی میرے آقا بول دینے اللہ بلاوے تے بول دینے میرے آقا فرماتے نے کائنات دیو لوگو اللہ دا پیغام اللہ نے اعلان کر دیتا وے جیرا بھی کائنات تے آیا وے انہیں واپس جا کے رہنا وے ایک دن آن والا وے اللہ والو موت دا پیغام آ جانا وے نا اس موت دے کولوں کوئی بچ نہیں سکتا پاویں کوئی امیر ہے تے پاویں کوئی غریب ہے نا پاویں کوئی چودر والا جتنا مرضی مالدار ہے لیکن اس موت دے کولوں چھٹکارا کسے نو نہیں نا حضرات میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ موت نو کسرت نال یاد کریا کرو ایک دن آن والا وے موت دا پیغام آ جانا وے نا اس موت دے کولوں اج تک نہ کوئی بچے آوے تے نہ کوئی دے کولوں بچنا وے نا حضرات آؤ کڈی ملاقات نبی سلیمان دے نال کروا دے آؤ حضرت سلیمان دے کول ایک باؤن والا آیا آ کے ایک شخص بیٹھ جاندہ وے نبی پاک نبی سلیمان دے قدمہ چ بیٹھا تے ادھروں ویکھیا اسرائیل آ جاندہ موت والا فرشتہ جدو موت والا فرشتہ آیا توجہ کرنا ذرا موت والا فرشتہ آیا جرا نبی سلیمان دے کول بندہ بیٹھا وے نا ایدی طرف بڑی آنکھ دے نال دیکھ داوے بڑے گسے دے نال اسرائیل نے بیکھے آؤ تے نبی سلیمان نو اے بندہ کہن لگا اے اللہ دے نبی جی تسی اللہ دے نبی ہو نا منو گھبراہٹ ہو رہی ہے انج لگ دے جی میں میری ساواں دیاں ڈوریاں ٹوٹ دیاں جا رہیاں نے منو گھبراہٹ میرے جسم دے اندر ہو رہی ہے تو آڈی ہوا تابے آنا اس ہوا نو حکم دیو منو کسے جنگل دے اندر چھوڑا وے نا حضرات توجہ کرنا جس جگہ تے موت لکھ دیتی گئی ہے اس مول نو ٹال کوئی نہیں سکتا موت آ کے رہنی ہے نا نبی سلیمان نے ہوا نو حکم دیتا ہوا اس بندے نو اٹھا کے جنگل دے اندر پھینک دیتا جاوے نا ہوا نے اٹھا کے جنگل اندر پھینکے آوے اسرائیل چلا جاندہ وے نا تھوڑی دیر دے بعد حضرت اسرائیل انج واپس آئے نے نا تے نبی سلیمان پوچھ دے اسرائیل گل کی کیوں گسے نال پیا وینا سا آمدہ اسرائیل کہن لگے اللہ دے نبی سلیمان جی اس بندے دی موت دا وقت قریب سی نا چند منٹے دیاں ساواں والیاں ڈوریاں باقی سننا تے تو آڈے کول بیٹھا سی اے دی جری موت فلان جنگل دے اندر لکھ دیتی گئی ہے میں اے دی روح قبض کر کے لے کے آیا ہوں حضرات میرے آقا حضرت نبی سلیمان کہن لگا اچھا وہ دی موت دا وقت قریب سی نا دیکھو موت جتھے لکھی اللہ نے پہنچا دیتا ہوئے نا رہنا تسی بھی نہیں نام میں رہنا وہ دی وجہ کی مالک کائنات نے قرآن اندر اعلان فرمایا آکھیا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام فرمایا اس موت دے کولو کوئی نہیں بچ سکدا دنیا دا کوئی جج موت دا فیصلہ سنا دے وے او دا فیصلہ بدل سکدا ہے لیکن اللہ دا فیصلہ نہیں بدل سکدا او دی وجہ فرمایا جرا دنیا تے آیا انہیں واپس آنا ہی آنا ہے اور میرے آقا علیہ السلام میرے پاک پیغمبر نے اپنا بیٹا ابراہیم نام ہے تے ہتھاں تے اٹھایا توجہ کرنا اللہ دے قرآن دی دعوت عزیزان من آ میرے مسلمان میراؤ کل نفس ذائقۃ الموت اس موت نے کسے نو نہ چھوڑے آوے اے موت اے نہیں ویندی کہ اس باپ نو بیٹے دیاں بڑیاں ضرورتاں نے
اے موت اے نہیں ویندی کہ اس ماں نو اپنی بیٹی دیاں بڑیاں لوڑاں نے، اے موت ہس دے وس دے گھر اندر اجاڑ پان والی ہے۔ اج نوجوان اپنی زندگی دے ایام بسر کر داوے نا تے اللہ دیاں نافرمانیاں دے اندر اپنی زندگی اپنے خواہشات دے مطابق گزار داوے، انہوں پتہ کوئی نہیں ایک دن آن والا وے، اللہ نے اپنے سامنے کھڑیاں کر لینا میں، اللہ نے سوال پوچھ لینا نوجوان ساری زندگی گزار کے آیا میں، دس دنیا تے کی کردہ رہا میں، میری فرما برداری کردہ رہا میں یا نافرمانی کردہ رہا میں، کی جواب دے گا آج موت دے کولوں لوک دے پھرنے او جی موت بڑھے وارے آوے گی نا۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنا بیٹا ابراہیم ہتھاں تے اٹھایا وے نا تے حضرت ابراہیم جے رہنے انج لگ دے جی میں سامان دیاں ڈوریاں ٹوٹ دیاں جا رہیاں نے، انج میرے آقا نے اپنے بیٹے نو ہاتھ اندر اٹھایا وے نا تے بیٹا ابراہیم اجے تھوڑی جی عمر ہے نا، کدی اکھیاں کھل دیاں نے کدی اکھیاں بند ہوں دیاں نے، میرے پاک پیغمبر نے انج بیٹے نو اٹھایا وے نا تے میرے آقا فرماتے نے میرا بیٹا میرا لال ابراہیم اکھیاں تے کھولنا بیٹا، ویک تیرے ابو تیرے سامنے کھڑے نے نا، اے میرے بیٹا اکھیاں کھول کے ویکھنا میں تیرا ابو محمد تیرے سامنے کھڑا وانا، لیکن ویکھے میرے آقا علیہ السلام ویندے نے اپنے بیٹے نو ہتھاں تے اٹھایا وے تے حضرت ابراہیم دیاں کدی اکھیاں بند ہوندیاں نے کدی اکھاں کھول داوے نا، پتا جنا باپ دے کولوں بیٹے دا دکھ برداشت نہیں ہوندا، باپ دیکھ لوے کہ میرے بیٹے بیمار ہو گیا وے کہ میرے بیٹے نو تکلیف پہنچی ہے، اے باپ برداشت نہیں کر دا تے میرے آقا علیہ السلام نے انج اپنے بیٹے ابراہیم نو ہتھاں تے اٹھایا وے تے میرے آقا زاروں کی تار روندے نے تے آسمان وال چہرہ کیتا پروردگارا میرے بیٹے نو شفاواں دے دے، اے مالکا میرے بیٹے نو شفاواں دے دے، ایک میرا بیٹا آخری ہجکیاں لے رہے آوے آخری سال لے رہے مینو انج لگ دے جی میں موت دا وقت قریب ہے، پتا جنا جس باپ دا ایکو بیٹا سہارا ہوئے دنیا تو چلا جاوے باپ دی کمر ٹوٹ جاندی ہے تے میرے آقا نے بیٹے نو ہاتھ اندر پکڑے آوے تے میرے پاک پیغمبر بار بار کے اندر بیٹا میری طرف دیکھنا لیکن اللہ دیا مرضیاں موت دا پیغام آ گیا، کل نفس ذائقۃ الموت، اے موت دا پیغام ہر انسان نو آ کے رہنا، جدو موت آئی میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈول گئیاں تے حضرت ماریا قبطیہ نو پتا چلیا میرا بیٹا فوت ہو چکے آوے نا تے زارو کی تار رون دیئے، پتا جے ماں دے کولوں بیٹے دا دکھ وکھیا نہیں جاندہ تے ماں جیری مخبرہ ملیاں نے ابراہیم فوت ہو چکے آوے تے میرے پاک پیغمبر دی سلام دے کول میرے آقا دی زوجہ آئی آکے کہن لگی اللہ دے نبی جی اے میرے سر دے تاج میرا بیٹا فوت ہو گیا آوے، میرے پاک پیغمبر فرمان دینے اے میری زوجہ گل سن لگ جرا تو اپنے بیٹے نو دودھ پلان دی رہی ہیں جری شفقت کر دی رہی ہیں پیار کر دی رہی ہیں، آج پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں جریاں تیریاں ڈیوٹیاں نے اللہ نے جنت دے اندر حوران دیاں لا دیتیاں نے، حوران دودھ پلان گیاں تیرے بیٹے نو، حضرت ماریا آمدیاں نے اللہ دے نبی جی واقعی حوران دودھ پلان گیاں، میرے آقا فرماتے نے ماریا تیرا بیٹا فوت ہویا وے جریاں ڈیوٹیاں تو دین دی رہی ہیں اللہ جنت دے اندر حوران دی ڈیوٹی لا دیتی ہے نا، حضرام پتہ چلے آؤ میرے آقا دا بیٹا دنیا تو چلا گیا میرے آقا دیاں بیٹیاں دنیا تو چلیاں گئیاں، اس موت دے کولوں نہ کوئی بچے آوے تے نہ کوئی اس موت دے کولوں بچ سکدا وے تے شاعر بڑی پیاری ترجمانی کردا وے آندا سنجے محل میں ناریاں چھڈنے نہیں، سنجے محل تے میں ناریاں چھڈنے نہیں، چنڈے وچ اجاراں کڈنے نہیں، آج بڑا ماں نے میں بالڈی بلڈر بن گیا میں بڑا نوجوان جدو بڑھا ہوا گا ادو موت آمنی ہے نا
حضرات شاعر آمدہ دودھ مکھنی پلیو پلوانا تک ملکانو جند سکھ جانی تے جیری بیوی خامد دے سر تے بڑی خامد دے نال محبت کر دیئے بڑا پیار خامد دے نال کر دیئے صدقے واری جمدی خامد نال محبت کر دیئے آج دن ایسا آگے آوے تے صاحب دل نے ترجمانی بڑی پیاری کی دیئے آمدہ جیری بیوی تیرے سر تے کلول کرے جیری بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے آج لاش نو ویکھ کے ڈرن لگی آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹھڈیاں پھراچ وینگی سک جانی تے جیری بیوی نال محبت کرنا وے او جیری بیوی چاہبے دل آمدہ جیری مل مل مکھمل وال تھوک دی سونے چاندی نو لاکھ کے پڑام سوٹھ دی اے جیری اے دی بیوی ہے نا ہر ہفتے سونے دے ڈیزائن بدلے جا رہے نے زیوران دا ڈیزائن بدلے جا رہے آوے ہر مہینے نمی تو نمی ساریاں آ رہی آنے نا خامد دے سر تے خامد نے شفقت دا حد رکھے آوے خامد بیوی نال پیار کر داوے آج ایک دن ایسا آیا وے اے جیری مالکانی بن کے رہ رہی ہے اے دے کپڑے اترے گریب پاندے سن اے جیری بی بی اپنے سر دے سائیں دے نال او دے سر تے جرے کپڑے لے کے دیم دا او جرا او دی نال محبت کر داوے آج اے دے کپڑے اترے گریب پاندے نے نا تے ایک دن ایسا آیا وے اے دا خامن سر دا سائیں دنیا تو چلا گیا وے تے اے ہوئی بی بی جی دے کپڑے اترے غریب پاندے سان آج اے ہی لوگاں دے پھٹے پڑانے کپڑے پانتے مجبور کر دیتی گئی ہے او دی وجہ کی ہے کلو نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا خامد بیوی نال محبت کر دے بیوی خامد نال کرتی ہے اے اتنی امیر اے دے اترے کپڑے غریب پاندے سن آج سر دا سائیں دنیا تو چلا گیا جدے کپڑے اترے غریب پان آج اوئی لوگاں دے پھٹے پرانے کپڑے پانتے مجبور کر دیتی گئی او دی وجہ کلو نفس ذائقۃ الموت ہر جان نے موت دا مزہ چاک کے رہنا ہے تے بابا جی سمسام رحمت اللہ علیہ بڑی پیاری ترجمانی کر دے رہے اور ایک عربی دا شاعر بڑی پیاری ترجمانی کر دے ہم دا انسان الموت قدہن کل نفس شاربوہا الموت قدہن کل نفس شاربوہا والباب قبر کل نفس داخلوہا آمدہ اے جرا موت ایک دروازہ ایسا ہے جدھر اندروں ہر انسان نے گزر کے رہنا تے اے جری قبر ہے ایک ایسا دروازہ ہے اے دے اندروں بھی ہر انسان نے گزر کے رہنا لیکن میں آنا اے موت دے اندر شک کوئی نہیں کفن اندر شک ہو سکتا ہے اے دفن اندر شک ہو سکتا ہے لیکن موت اندر شک نہیں ہو سکتا او دی وجہ آؤ توجہ کرنا اللہ دے قرآن دی دعوت اور مالک کائنات نے کس انداز نال اعلان فرمایا عزیزان من میرے مسلمان ویراؤ پروردگار عالم نے اعلان فرمایا کائنات دیو لوگو
اللہ نے زندگی عطا کیتی ہے اللہ دی مرضی دے نال زندگی دنیا تے گزاریا کر ایک دن آنا تو اللہ دے سامنے کھڑیا کر لیا جانا میں اس دن اللہ نے ایک ایک سانس دا حساب لینا آج موت دی غفلت موت یاد کوئی نہیں انسان دو دل اندر آیا وہی کردہ پہ موت دا پتہ کوئی نہیں قاری صاحب جدو موت آئے گی ویکھی جائے گی موت بڑھاپے دی عمر اندر آئے گی نا آج نوجوان دی سوچے وے نا کہ جدو بڑھا ہومانگا مسجد مل لوانگے مسجد دے اندر روانگے نا حضرات پتہ نہیں بڑھیا ہونا بھی یا نہیں آج گل تے بیکھو نا 30 سال 40 سال دی عمر دے اندر نوجوان دنیا تو رخصت ہوندے ویکھے ہومنگے حضرات جدے جنازے آج لوگیاں دے جنازے اندے اعلان سننا میں ایک دن آن والا ہے تو آڈے ساڑے جنازے دا اعلان کر دیتا جائے گا او دی وجہ کی ہے آج ویر نو ویر تے بڑا مان ہے پہن نو پران تے بڑا مان ہے او جی میں نو کوئی کچھ کہنے والا کوئی نہیں اگر میں نو کچھ کوئی کہے گا میرا ویر بدلے لین والا موجود ہے میرا ویر زندہ وینا میرا ویر میرا بازو دستے شفقت رکھن والا میرے نال بازو بم کے کھڑا ہونے والا زندہ ہے حضرات میرے آقا فرمان دینے اے دنیا فانی ہے دنیا تے زندگی بسر کرنے والوں اس دنیا تے نہ دل نہیں لگانا دنیا تو کھیدا سامان ہے کوئی کسے دا بندہ کوئی نہیں حضرات قبر دے اندر کوئی کسے دے نال نہیں جائے گا آج بڑے دعوے کرنے میں تیری خاطر مر جاواں گا میں تیری خاطر یہ کرانگا وہ کرانگا لیکن جدے تے بندی انہوں پتا ہونداوے کوئی یار آج تک میں ایسا نہیں ویکھے کہ جرا کسے اپنے دوست دے نال قبر دے اندر لیٹ گیا ہوئے منو بھی دفن کر دے دے نال اے دنیا دی محبت جھوٹی محبت اے دنیا دا پیار جھوٹا پیار دی وجہ کی ہے مالک کائنات نے فرمایا کائنات دے لوگوں زندگی بسر کرنے والوں ایک دن آنا میں جدو قیامت دا دن آئے گا نا وہ قیامت دا دن اتنا سخت ہوئے گا ماں اپنے بیٹے نو پہچاننا تو انکار کر دے گی نا تے باپ اپنے بیٹے نو نہیں پہچانے گا وہ دی وجہ کی نفس و نفسی دا عالم ہوئے گا نا اللہ نے زندگی دیتی ہے اللہ دیا مرضیاں دے منافت گزار دینا اگے قیامت دا دن ہوئے گا اللہ دائیں ہاتھ دے اندر نامہ اعمال پڑھا دے ونگے آخرت والی زندگی سنوار لے دنیا تو کھیدا سامان ہے نا تیرے مرن تو بعد چند مہینے دے بعد جیری بیوی تیرے سر تے بڑی محبت کر دی ہے تیرے نال بڑا پیار کر دی ہے نا تے تیرے ویر نے تیرے نال پیار کرنے والے تیری ماں تیرے نال محبت کرنے والی جدو تینوں اینا دفنان جانا میں تے جیرے دور دے تلک والے نے تین مکھ مٹی دے پڑھ کے تیری قبر تے پھینک دے منگے تے جیرے تیرے زیادہ قریبی نے جیرے تیرے اپنے نے تیرے ویر تے تیرا باپ انہاں نے کئیاں دنال مٹی پا دینی ہے جلدی نہ تینوں دفن کر دینا میں آج چودھری صاحب دا انتظار گلی دے اندر کھڑیاں ہو کے ہو رہے آوے نا چودھری صاحب نکلن گے تے ملاقات دا ٹائم بن جائے گا آج جدا انتظار لوگ پہ کر دینے آج چودھری صاحب دا جنازہ تے لوگ کہندے پہ ٹائم کوئی نہیں جلدی نہ دفن کرو نا حضرات دنیا تو کھیدا سامان ہے نا دنیا تے دل لگانے والے اپنی تنہائیاں چیک کر لینا رات دا ٹائم ہے کس انداز نال تیری تنہائی گزر دی ہے کہ تے اللہ دیاں نافرمانیاں کر دیاں تے نہیں گزر دی اللہ دی نافرمانی کر دیا ہوئے اگر تینوں موت دا پیغام آ گیا اللہ ذوالجلال دی قسم میرے آقا فرمان دینے اے میرے صحابہ موت نو کسرت نال یاد کرے آکر جیری قبر دن دے اندر 7 مرتبہ یاد کر دیئے جس دے اندر موت دے اندر موت تو بعد جس آدمی نو قبر دے اندر دفنانا ہونداوے اے قبر انسانو 7 بار دن دے اندر یاد کر دیئے میرے آقا فرمان دینے صحابہ قبرستان دے اندر جایا کرو جا کے ویکھیا کرو امیران دیاں قبران
مٹی دو مٹی جڑے مل مل دے مخمل دے بستر تے سونے والے او گمنا من مٹی دے نیچے چلے گئے نے اے دنیا مختصر جی دنیا میں ایتھے کسے دے نال کوئی وفا کرنے والا نہیں کسے نال محبت کرنے والا نہیں جدو دنیا دھوکھا ہے دنیا دے دھوکھے دے اندر نہ رہے اللہ دی قسم اللہ دے سامنے رویا کر ایک موت دا پیغام جس دن آ گیا جدو موت دا پیغام آوے زندگی کچھ اس انداز نال بسر کرنا ادھروں موت دا پیغام آوے ادھروں اللہ دا سلام آوے تے اللہ کہہ دین اے میرا بندہ سچا زندگی گزار دا رہے میرے نقشے میرے آقا میرے صحابہ دے نقشے قدم تے چل دا رہے ادھروں موت انج دی ہووے ادھروں موت آوے ادھروں اللہ دا سلام آوے جنت دا پیغام آوے حضرات گل مختصر ٹائم ختم ہوندا جا رہے آوے میرے پاک پیغمبر علیہ السلام نہ آج پیر کوئی کہہ دے کہ مینوں موت نہیں آنی کوئی مرید اے دعویٰ نہیں کر سکتا کہ مینوں موت دا پیغام نہیں آنا کئیاں نے کہا کہ اسی مرنا کوئی نہیں تسی ساڈے پیچھے چلو نا اسی تہاڈی سفارش کران گے حضرات قیامت نو کوئی کسے دے کم نہیں آئے گا اے موت دے کولوں بچیاں جے میرے پاک پیغمبر نہیں بچے جنہ دی اسی امتا بچنا آسانی کوئی نہیں تے صحابے دل بڑی پیاری ترجمہ نہیں کردہ ہمدہ جیرے بچے آنو تو لاڈ لڈام دارے ہو جیرے بچے آنو آج باپ بچے آنال اپنے بیٹے آنال بڑی شفقت کرداوے بڑا پیار کرداوے قدم قدم تے اپنے بیٹے نال محبت کرداوے نا حضرات میرے پاک پیغمبر نے فرمایا دنیا تو کھیدا سامان ہے آج باپ دنیا تو چلا گیا ہے اوہی بچے لکھاں تے ہزاران دے اندر پڑھن والے میرے پاک پیغمبر دی حدیث سچے نا دنیا تو کاوے آج باپ دنیا تو گیا ہے او جرے بچے نے نئے کپڑے پہننے والے نئے تو نیا سوٹ استعمال کرنے والے او بچے آج گلیاں بے چھپے رول دینے تے صاحب دل بڑی پیاری ترجمہ نہیں کردہ ہمدہ جرا باپ بچے نال محبت جرے بچے باپ نال محبت کر دے رہے جدو دنیا تو باپ چلا جاوے باپ دا سایہ اٹھ جاوے بچے رول جام دے رہے بچے گلیاں دیکھا کھاور گو رول جام دے رہے حضرات میرے آقا علیہ السلام ناؤ اینج دو بندے ہیں جنہ میرے آقا نو بخار ہویا وے ناؤ میرے آقا دی موتم در شک کوئی نہیں جے وڈے نہیں رے رہنا اسامی کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نو اینج دو بندے ہیں جنہ بخار ہو گیا وے میرے آقا فرمان دے نے جاؤ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنا امام بنا لو میں بیمار نماز کوئی نہیں چھڑنی مصلی تے ابو بکر کھڑا ہوئے گا میرے پاک پیغمبر بے ہوش ہو گئے نے صحابہ کرام نے کئیاں کنویں دا پانی لے آکے میرے آقا دے پایا گیا وے میرے پاک پیغمبر نو ہوش آیا وے تے میرے پاک نبی دیاں اکھاں ڈول گئیاں تے اپنی زبان چو آمدے نے اللہ دے نبی کہن لگے اے میری عائشہ اے ہو میری حمیرہ میری بیٹی فاطمہ نظر نہیں آ رہی میری بیٹی نو بلایا جاوے پتا جے بیٹیاں باپ نال بڑی محبت کر دیا نے باپ اپنی بیٹیاں نال بڑی شفقت تے پیار کر داوے نا میرے پاک پیغمبر علیہ السلام آخری ویلا میں میرے آقا سیدہ دے کر اندر موجود نے میرے پاک پیغمبر آخری ہجکیاں نے میرے آقا فرمان دے نے اے میری عائشہ میری بیٹی فاطمہ نو بلایا جاوے میرے آقا دی سب تو چھوٹی بیٹی فاطمہ میں میرے آقا نال بڑا پیار کر دیئے میرے پاک پیغمبر نال بڑی شفقت کر دیئے نا سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ نو پیغام پہنچے آوے تیرے ابو محمد نو بخار بڑا تیز ہے تے تیرا ابو محمد آمدہ صلی اللہ علیہ وسلم میری بیٹی فاطمہ نو بلایا جاوے ادھر سیدہ آئی ہے اے بیٹی کون ہے جنتی عورتان دی سردار فاطمہ میں حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی بیوی فاطمہ میں حسن و حسین دی امی فاطمہ آئی ہے حضرت فاطمہ آئیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئیاں نے تے آکے ویکھے ابو دی
دیاں کدی اکھیاں بند ہو رہیاں نے کدی اکھیاں کھل رہیاں نے تے سیدہ روندیاں نے زارو کی تار روندیاں نے نا تے کہن لگیاں ابو جی پہلے میں آنی سا تسی میرے استقبال اندر کھڑے ہو جاندے سو اج کھڑے کیوں نہیں ہوئے محبتاں بدل گئیاں نے پیار بدل گیا وے اج کی معاملہ بنیا وے ابو جی کھڑے کیوں نہیں ہوئے میرے پاک پیغمبر نے اپنی بیٹی دا ہاتھ پکڑے تے اپنے بیٹی دے پیشانی تو بوسا لیندے نے جدوں میرے پاک پیغمبر نے سلام فرماندے نے اے میری بیٹی فاطمہ میں دنیا نو تیری بڑی محبت کردا رہیا ہاں انج لگدا وے جویں ساواں والیاں ڈوریاں ٹوٹدیاں جا رہیاں نے انج لگدا وے جویں موت دا وقت قریب آ رہا وے نا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ان دو جنے بندیاں جنہ بخار ہویا وے میرے آقا علیہ السلام فرماندے نے روشنی کیتی جاوے میں اپنی بیٹی دا چہرہ ویکھنا چاہنا وا میں اپنی لکھتے جگر فاطمہ دا چہرہ ویکھنا چاہنا وا میرے پاک پیغمبر نے جدوں اتنی بات کہی ہے نا کر دے اندر دیوا بالن جوگا تیل کوئی نہیں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں ہمسایاں دے کر دے اندر تیل لیا کے دیوا جلا دیتا وے نا جدو دیوا جل گیا وے میرے پاک پیغمبر دی طبیعت زیادہ خراب ہو جاندی ہے نا تے دروں ویکھے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ میرے آقا دے قریب بیٹھیاں نے میرے پاک پیغمبر بیٹی نو سینے لایا تے بڑی شفقت کر دے بڑا پیار کر دے رہے میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھے گھر دا دروازہ کھٹک جاندا ہے حضرت ابو بکر بھی پریشان نے کہ آقا نو کی ہویا وے نا ان گھر دا دروازہ کھٹ گیا وے میرے پاک پیغمبر دی سب تو چھوٹی بیٹی فاطمہ چلی جاندی ہے جا کے پوچھ دی من دکل باب کون ہے تے آواز آئی کوئی نہیں دروازہ کھول کے ویکھے آؤ دروازہ کھٹکان والا نظر کوئی نہیں آیا میرے آقا دے کول آئیاں آ کے کہن لگیاں ابو جی ہمیں دروازہ کھٹک دا پہ آوے لیکن نظر کوئی نہیں آ رہا پتہ نہیں کون دروازہ پہ کھٹکان دا وے نا حضرات گل کرم دا مقصد ہے وے نا کہ اے موت جیری آقا نو نہیں چھوڑے تینوں میں نو موت دے کولوں بچا کوئی نہیں سکدا حضرات میرے آقا علیہ السلام فرمان دے میری بیٹی بیٹھ جا گل سننا مینوں انج لگدا وے اج جرا باپ دروازہ پیا کھٹکاندا وے ہس دے واسطے کر دے اندر اجاڑ پا دین والا اے نہیں ویندا اس ماں نو بیٹی دیاں بڑیاں لوڑاں نے اے باپ نو بیٹے دیاں بڑیاں لوڑاں نے اے ہس دے واسطے کر اندر اجاڑا پان والا آیا وے نا تے بیٹی مینوں انج لگدا وے جویں تیری تے میری جدائی دا وقت قریب آ گیا وے تے سیدہ دیاں کھان ڈل گئیاں ابو جی کیویں دیاں گلاں کر دے پے ہو تے کہن لگے میرے آقا فرماندے نے انج لگدا وے جویں اسرائیل آ گیا وے نا ادھر میرے آقا فرماندے نے مینوں مسواک دتی جائے نا ان مسواک میرے آقا کر دے نے میرے پاک پیغمبر دا ہاتھ جیرا زمین وال جھک جاندا وے اودی وجہ کی کل نفس ذائقۃ الموت میرے آقا نو موت ہو گئی ہے نا میرے آقا نو موت واقع ہوئی ہے نا میرے آقا دنیا تو رخصت ہو جاندے نے تے سیدہ روندی ہے سیدہ عائشہ دی زبان چوں روندیاں ایک لفظ نکل جاندا وے میرا سہاگ اجڑ گیا وے انج لگدا میں جویں اج بیوہ ہو چکی ہوں تے بیٹی جیری زارو کی تار روندی ہے انج لگدا وے جویں میرا ابو محمد دنیا تو چلا گیا وے انا للہ و انا الیہ راجعون ادھروں خبر پہنچی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کنا دے اندر خبر پہ جاندی آمینہ دے لال دنیا تو رخصت ہو چکے نے نا ادھروں خبر پئی عمر دے کنا دے اندر سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسلام دے اندر انقلاب پیدا کرنے والا وہ سیدنا عمر بن خطاب میرے
آقا فرماندے نے عمر جنہ گلیاں چو تو لنگ جاویں شیطان رستہ چھوڑ دیندہ وے او بہادر عمر دے کنا دے اندر آواز پئی ہے عمر اسے جگہ تے بیٹھ جاندہ وے نڈال ہو کے بیٹھ گیا کہ آمینہ بلال دنیا تو چلے گئے نے میرے پاک پیغمبر اسلام نو موت دا پیغام آ گیا وے ادھر سیدنا حضرت ابو بکر ویندے نے میرے پاک پیغمبر اسلام دی دو پاس دیکھیا کیے ادھر بلال جیرم رضی اللہ تعالی عنہ حضرت بلال حبشی ان بسترہ بمنیا تے چل دا جا رہے آوے نا تے چل دیاں سیدنا حضرت ابو بکر پوچھ دینے بلال کدھر پہ جانا میں حضرت بلال دیاں کھان ڈولیاں آکھیا جنی خاطر میں مارا کھاندہ رہا ہوں جنی خاطر میں قدم قدم تے تکلیفاں سیندہ رہا ہوں اج نبی محمد میں نظر کوئی نہیں آ رہا صلی اللہ علیہ وسلم حضرات میرے آقا دنیا تو چلے گئے او دی وجہ کی ہے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا اس موت دے کولوں اگر نبی نے رہتے اسامی نہیں رہنا آج انسان بھول چکے ہے ایک قیامت دی نشانی ہے میرے آقا فرماندے نے جدو قیامت نزدیک ہوئے گی انسان دنیا دے لوگ موت تو نفرت کرن گے موت تو بجن گے موت لیکن جتھے بھی ہوئے گا موت دا پیغام آنا ہے آج خواہشات دے اندر زندگی گزرتی پئی ہے تنہائیاں ناپاک تنہائی دے اندر گناہ ہو رہے نے لوگ انٹرنیٹ دے ذریعے اپنے غلط تعلقات بنا رہے نے موت تو دوری ہے اے نہیں پتا ایک دن آن والا ہے موت دا پیغام آنا ہے اللہ نے اپنے سامنے کھڑیاں کر لینا ہے اس دن چھڑان والا کوئی نہیں ہوئے گا میرے آقا فرماندے نے میرے صحابہ موت دی تیاری کرو اے اللہ ذوالجلال دی قسمیں موت ایک اٹل حقیقت ہے اے پتہ کوئی نہیں کس ویلے اے موت دا پیغام آ جانا ہے اس موت دے کولم نہ نبی بچے نہ اسا بچنا اور توجہ کرنا عزیزان من میرے مسلمان ویراؤ میرے آقا علیہ السلام دنیا تو رخصت ہوئے نے تے 6 مہینیاں تو بعد حضرت میرے آقا علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دمام حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اپنے حضرت اپنی بیوی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے کول آئے نے آکے کہن لگے اے فاطمہ میری گل دا ایک سوال دا جواب دینا اے میری بیوی فاطمہ دسنا جدوں تیرا ابو محمد دنیا تو چلا گیا وے صلی اللہ علیہ وسلم اس تو بعد تینوں کدی میں ہس دیاں نہیں ویکھیا اس تو بعد تینوں کدی مسکران دیاں نہیں ویکھیا سیدہ جواب دیندیاں نے آندیاں نے علی جی اے میرے سر دے تاج سن لو نا سوال کیتا جے جواب لے لو نا جنہ دے والے دنیا تو چلے جاون انہاں نو ہاسے کتھوں آندے نے جنہاں دا ابو دنیا تو چلا جاوے انہاں نو ہاسے کتھوں آندے نے والدین دا سایہ انج اٹھ جائے انج لگدا ہے کسے نے چھاویوں چوکے تپ اندر سٹ دیتا ہوئے جنہاں دے والدین چلے گئے مفسرین نے لکھے ہیں 6 مہینیاں دے بعد میرے آقا دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دی طبیعت خراب ہو جاندی ہے 6 مہینیاں دے بعد میرے آقا دی بیٹی بھی دنیا تو رخصت ہو جاندی ہے موت دا پیغام آیا او دی وجہ کل نفس ذائقۃ الموت ہر جان نے موت دا ذائقہ چکھنا میں ہر جان نے موت دا پیغام آ کے رہنا میں نا تے سیدہ فوت ہوئیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی دنیا تو رخصت ہوئی ہے تے
انج جنازہ سیدہ دا لے کے قبرستان دی طرف جا رہے آوے تے قبر دے اندر چل دیاں آخری بات توجہ کرنا گل بڑی پیاری ہے نا حضرات میرے آقا علیہ السلام دی بیٹی نو قبرستان دی طرف لے کے جا رہے آوے انج قبر دے کول چار پئی رکھی گئی ہے تے صاحب دل بڑی پیاری ترجمہ نہیں کردا آندا قبر تو جان دی نہیں اے قبر تو جان دی نہیں اے میت کس دی آئی اے بیٹی اے پاک رسول دی تے حسن و حسین دی مائی تے قبر دے وچوں آواز کی آندی میں جان دی نہیں کسے حسب نسب نو جرامی میرے اندر آیا عملہ باج رہائیا عمل لے کے آویں گا رہائیا مل جاون گیا اے موت بھی اٹل اے موت دا پیغام آنا میں اگر عمل کیتے ہون گے اللہ ذو جلال دے پیغمبر آمینہ دلال دے نقش قدم تے زندگی دے ایام گزارے ہون گے ادھر موت آئے گا اللہ فرماون گے اے بندر کو سوال کیتے جاننا جو فرشتہ قبر اندر آ کے پوچھے گا آکے گا دسنا اے قبر دے اندر آن والے من ربو کا تیرا رب کون ہے جرا نیک عمال کردہ رہے اے کہے گا ربی اللہ میرا رب اللہ وے جنہیں منو دنیا تے پیدا کیتا حضرات جرا بندہ بد ہوئے گا جو قبر دے اندر اتار دیتا جائے گا اے پتہ کوئی نہیں آج سوئیے تے قبر دے اندر اکھ جا کے کھلے حضرات جو قبر دے اندر اتاریا جائے گا جرا بندہ اللہ دیا نافرمانیاں کردہ رہے زنا کردہ رہے بدکاریاں کردہ رہے انٹرنیٹ دے ذریعے غلط تعلقات بناندہ رہے زندگی اپنی خواہشات دے مطابق گزاردہ رہے اللہ نے مال دیتا ہویا اس مال نو غلط جگہ تے استعمال کردہ رہے اپنی خواہشات دے مطابق اپنی زندگی گزاردہ رہے تے کہ ہم جدو قبر دے اندر اتار دیتا جائے گا جدو فرشتے پوچھن گے من ربو کا اے ظالم کہے گا لا حدری منو پتہ نہیں میرا رب کون ہے تے فرشتے دوجہ سوال کرن گے من دینو کا تیرا دین کی ہے من نبیوں کا تیرا نبی کون ہے لا حدری اللہ فرمان کے ظالم جھوٹ بول داوے دنیا تے رہ کے کھاندہ میرا رے آوے کھاندہ میرا رے اماں دے پیٹ دے اندر اینو رزق میں پوچھاندہ رے آو آج اینو میرا پتہ کوئی نہیں اس ظالم دے نیچے جہنم دا فرر بشا دے ہونا اس ظالم نو جہنم دا بالر بنا دے ہو حضرات اللہ ذو جلال نے قرآن اندر اعلان فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا انسان دنیا تے آیا اللہ ذو جلال دے حکم دے مطابق نبی پاک دے نقش قدم تے زندگی گزار جدو تو دنیا تو رخصت ہوئے ادھروں تیری موت دا پیغام آوے ادھروں اللہ دا سلام آوے اللہ کے دعا ہے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اور نبی دے صحابہ دے نال پیار کرم دی توفیق عطا فرمائے اور اس موت دی فکر کرم دی اللہ توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.